کلمہ صدیق پڑھیا صحابہ سارے تو پوچھ سکدے پہلے کلمہ صدیق پڑھیا پہلے کلمہ صدیق پڑھیا صحابہ سارے تو پوچھ سکدے کلمہ صدیق پڑھیا صحابہ سارے تو پوچھ سکدے جدا رب دا قرآن ہے گواہ رب دا قرآن ہے گواہ صحابہ سارے تو پوچھ سکدے پڑھیا صحابہ ساری تو پوچھ سکتے ثانیہ سنین والی آیا تو قرآن وچ ثانیہ سنین والی آیا تو قرآن وچ شک بھی حضران صدیق دے ایمان وچ شک بھی ایمان وچ اے جے محسن دا کرنا گلا محسن دا کرنا گلا صحابہ ساری تو پوچھ سکتے پہلے کلمہ صدیق پڑھیا صحابہ ساری تو پوچھ سکتے منگیا حضور جدو چندہ سب یاراں تو منگیا حضور جدو چندہ سب توجہ منگیا حضور جدو چندہ سب یارا تو عمر عثمان تے علی جیاں پیارا تو عمر عثمان تے علی جیاں پیارا تو دیتا گھر ہے صدیق لٹا دیتا گھر ہے صدیق لٹا صحابہ ساریاں تو پوچھ سکتے پہلے کلمہ صدیق پڑھیا صحابہ ساریاں تو پوچھ سکتے بڑی پیاری گال توجہ کرے سو حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی شادی دا پروگرام ہے آقا فرمیندن کیا فرمیندن حضرت صدیق اکبر کو کیا دن فاطمہ دا ڈاج گھن آیا اے بازار چو ڈاج گھن آیا اے بازار تو فاطمہ دا ڈاج گھن آیا اے بازار تو پوچھو تو حضور تو یا حیدر قرار تو پوچھو تو حضور تو یا حیدر قرار تو وقت بڑیا نکاح دا گواہ آگو یار وقت بڑیا نکاح دا گواہ صحابہ ساریاں تو کچھ پڑھیا صحابہ ساریاں تو پوچھ سکتے کہ اگلی گال کہ اجا اسلام اتے قرضہ بقایا ہے اجا اسلام اتے قرضہ بقایا ہے اجا اسلام اتے قرضہ بقایا ہے رب دے حبیب سونے خود فرمایا ہے رب دے حبیب سونے خود فرمایا ہے کوئی وصولی دا نہائی چنتا کوئی وصولی دا نہ ہائی چنتا صحابہ ساریاں تو پوچھ سکتے صدیق پڑھیا صحابہ ساریاں تو پوچھ سکتے ہیں پہلے کلمہ صدیق پڑھیا بھئی گال توجہ کرے سو حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ کہیں پڑھائے صدیق اکبر آج میں نے صحیح وجہ شاید معلوم نہ ہوئے توجہ کرے سو زہرا دا جنازہ پڑھایا صدیق زہرا دا جنازہ پڑھایا صدیق زہرا دا جنازہ پڑھایا صدیق وے کملیا بھولیا تو کر تصدیق وے کملیا بھولیا تو کر تصدیق نہیں صدیق علی تو جدا نہیں صدیق علی تو جدا صحابہ ساریاں تو پوچھ سکتے پہلے کلمہ صدیق سبحان اللہ ساریاں تو پوچھ سکتے پہلے کلمہ صدیق تے بھئی گال اللہ فرمائے میں جیرے بندے جتھا دفن تھی بناؤں دے میں اٹھاؤں دی مٹی چینا سبحان اللہ حضرت صدیق اکبر فاروق اعظم دی مٹی اللہ جنتی جو چاہیے سبحان اللہ میرے نبی دا روزہ جو جنت تو آلہ ہے یہ واسطے توجہ کرے سو اے جنتی جرام پہ کریں در میں کیوے نہ آکھا جتوں دا خمیر ہائی دفن اتھائیے جتوں دا خمیر دفن اتھائیے او جتوں دا خمیر دفن اتھائیے زد چھڑ ہونے تے اے گل مک گئی ہے زد چھڑ ہونے تے اے گل مک گئی ہے او کو جنتی چ مل گئی ہے جا ان کو جنت سے مل گئی جا
حاجیاں تو پوچھ سکے دے جڑے حج عمرہ کر کے انہاں کو پوچھ سکدے ہو جے جنتی چرام پہ کرے نا کو سبحان اللہ لوگ آدھر ہی کہ سجوئے بھی یا کھبوئے میں کہ نہیں ای نہیں دوئے کھبے پاسو ستے پہن حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا چہرہ حضور دے سینے دے برابر فاروق اعظم دا چہرہ حضرت صدیق اکبر دے سینے دے برابر سبحان اللہ جتوں دا خمیر ہائی دفن اتھائیے جتوں دا خمیر ہائی دفن اتھائیے زد چھڑ ہونے تے گل مک گئی او کو جنت چ مل گئی جھا کو جنت چ مل گئی جھا ان حاجیاں تو پوچھ سکے دے تیرے کلمہ صدیق پڑھیا صحابہ ساریاں طیب صدیق دی صداقت تے ناز ہے طیب صدیق دی صداقت تے ناز ہے طیب صدیق دی صداقت تے ناز ہے مدنی کریم دا صدیق ہم راز ہے ہم راز ہے مدنی کریم دا صدیق ہم راز ہے ایک رب تو ہے رتبہ بلا رب تمہیں رتبہ ملا صحابہ ساریاں تو پوچھ سکے دے پہلے کلمہ صدیق پڑھیا صحابہ ساریاں تو پوچھ سکے دے پہلے کلمہ صدیق پڑھیا صحابہ ساریاں تو پوچھ سکے دے جندہ رب دا قرآن ہے گواہ جندہ رب دا قرآن ہے گواہ صحابہ ساریاں تو پوچھ سکے دے پہلے کلمہ صدیق پڑھیا صحابہ ساریاں تو پوچھ سکدے